للناس إماما سبحان اللہ قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين سبحان اللہ جائیں بندے دا قرآن سنتے ہاتھ رے اچھا کے سبحان اللہ سبحان اللہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی سبحان اللہ یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سبحان اللہ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله کل لوگ یزید مزاج ہوں دے تے جگتے انسان نہ ہودا آقا جنا دے دنیا تے ایتھو ات ایمان نہ ہودا قبلہ مرشد صحیح تسا کنے دعا گھننی ہے باقی حضرات کنے داد گھننی ہے اگر چساوے تا سبحان اللہ ضرور لاؤنی ہے گال سمجھ آوے تے گال ہوئے سچی سبحان اللہ دی کنجوسی نہیں کرنی میں عرض کیا پہ کرندہ کل لوگ یزید مزاج ہوں دے سبحان اللہ تے جگتے انسان نہ ہوندا آقا جنا دے دنیا تے ایتھو ات ایمان نہ ہوندا نا دین اسلام دی اوہ بہو دی نا مرد میدان نہ ہودا حسین جے پڑھ دانا اونے جیتے اج کاری قرآن نہ ہودا پچھلے حضرات میں چپ کی تھی بیٹھن اگر حسین دے ناتے ٹھر دے بیٹھوں چاکو سبحان اللہ تارے ذوق واسطے ول پیادا کل لوگ یزید مزاج ہوں دے جگتے انسان نہ ہودا آقا جنا دے دنیا تے ایتھو ات ایمان نہ ہودا نا دین اسلام دے ہو دی تے نا مرد میدان نہ ہودا حسین جے پڑھ دانا او نیزے تے اج کاری قرآن نہ ہوندا حسین جے پڑھ دانا او نیزے تے اج کاری قرآن نہ ہوندا الف کنو بنا ستنی قرآن حسین دے حق وچ ہے شیطان یزید دے حق وچ ہے رحمان حسین دے حق وچ ہے سمجھ آمدی پی دو چاک سبحان اللہ الف کنو بنا ستنی قرآن حسین دے حق وچ ہے شیطان یزید دے حق وچ ہے رحمان حسین دے حق وچ ہے شیطان یزید دے حق وچ ہے رحمان حسین دے حق وچ ہے اے منہ نال زبان دا حق نہ کھا اے زبان حسین دے حق وچ ہے
کائنات دا ہر ایک غیرت مند انسان حسین دے حق وچ اللہ جوایا خان قبلہ میرے راب میوہ خان توجہ رکھنی ہے پاک حسین دی شان پہ پڑھیں دیئے قبلہ سادات کرام مرشد صحیح میں نوکران سیدان دی تعریف اگر سن دیں چساوے تا سبحان اللہ ضرور رکھنی ہے لجپال حضور کریم نبی غمخار حسین کو چمدہ واللیل دیا زلفان ہاتھ دے کے تے لجدار حسین کو چمدہ کر حیدر اپنی الفت دا اظہار حسین کو چمدہ سارا جگ سرکار دنا چم دے سرکار حسین کو چمدہ سارا جگ سرکار دنا چم دے تے سرکار حسین کو چمدہ ایک رات شبینہ میں سنیا اے کاری قرآن باہ پڑیا میں